فرما دینے سانو یمن وچوں یار دی محبت دی خوشبو آ رہی ہے یمن چوں یار دی خوشبو آ رہی ہے گل انہوں نے کیتی نا صحابہ کرام نو بڑا عجیب جا شوق پیدا ہویا تے حضور نے پھر صحابہ دے وچوں دو بندیاں دی طرف اشارہ کیتا فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا عمر یا علی ابن ابی طالب حضور نے فرمایا اے عمر اے علی ابن ابی طالب اے جتنے میرے یار غلام بیٹھے نے جتنے جنتی لوگ بیٹھے نے حضور نے فرمایا انہاں وچوں کسی اور دی ملاقات ساڈے یار ویس نال نہیں ہوے گی فرمایا عمر تو بھی ملے گا علی تو بھی ملے گا سن عمر سن علی اگر تیری ملاقات ویس نال ہو جائے اویس کو محمد دا سلام بھی دینے اویس کو آپنے حضور فرما رہے نے میری گناہگار امت کی بخشش دی دعا کر دے میری امت کی بخشش دی دعا کر دے حضرت ابو ہریرہ فرماتے ہیں حضور نے گل کی تھی صحابہ کرام نے اڑیکاں لا لی حضور دا ظاہری زندگی دا وقت گزر گیا سرکار پردہ فرما گئے حضور تو بعد جناب سیدنا ابو بکر صدیق خلیفہ اول بلا فصل دا وقت آیا آپ دا دور حکومت دور خلافت گزر گیا ان یاراں دی اس یار نال ملاقات نہیں ہوئی پھر جناب عمر دا دور آیا وزیر رسول دا دور آیا مشیر رسول دا دور آیا اس عمر دا دور آیا 14 صدیاں تو بعد آج بھی جس عمر دا ذکر لوگاں دے دلاں تو منافقت کٹ کے باہر رکھ دے بہت بڑی گل کیتی کسی کو سمجھ آ گئی ہوگا میں آپ کا سبحان اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ کا دور آیا پہلا سال میں گزریا دعا بھی دریا بھی چوتھا بھی پنجواں بھی چھواں بھی ستواں بھی اٹھواں بھی نواں بھی تے جدوں آیا 10واں سال عمر دی خلافت یہ اسی سال عمر دا وصال ہے حضرت عمر اڑیکاں رکھیاں نے حضور نے آخر تیری ملاقات ویسے نال ہونی ہوئی نہیں اتنا وقت گزر گئے تو 10واں سال آیا نا تے بندے حج واسطے آئے تے حضرت عمر نے جبل ابو قبیس کے اوپر چڑھ کے اعلان کیا فرمایا یا علی یا اہل الیمن فرمایا یمن چوں آن والے حاجیو دسو تے صحیح کیا تواڈے وچوں کوئی بندہ اویس نو جان دے یا اویس تواڈے نال آئے جدوں حضرت عمر پاک نے گل کیتی ہے ابن جوزی لکھ دے نے حلیت الاولیاء اندر ابو نعیم لکھ دے نے امام مسلم نے لکھے ایک بڑھا جہا بابا کھڑا ہو گیا سوٹی تے ٹیک لائیے لمبی داڑھی کمزور غریب جہا بندہ کھڑا ہو گیا انہیں آخیا عمر میں نہیں جانتا کہ کس اویس کی گل پوچھ دیں گے پر ایک اویس ساڈے کول ہے ابو نعیم نے لکھے اس بابے نے آخیا میرا بھتیجا ہے ابن جوزی نے لکھیا اس بندے نے آخیا وہ اویس میرا پتر ہے کہ میرا پتر ہے عربی اندر بیٹا تے بھتیجا دونوں بیٹا کہہ دیتا جاتا ہے اس گل کو سمجھان نہیں تجمیع کس طرح بھی کی جا سکتی ہے اس نے آخیا ایک میرا پتر ہے اویس نام دا لیکن سونیا وہ تے گٹے مٹی چروڑے ہیں وہ دا لباس دوبارہ لو ہے وہ تے کمزور ہے اور اتنا زیادہ بد حال ہے کہ وہ اس قابل ہی نہیں کہ میں انہوں کو سامنے لے آواں میں انہوں نام لگاؤں تو اس قابل ہی نہیں کہ یاد کیتا جا کسی کے میں انہوں نام لے اگر وہ یہ تھے تو اے گل حضرت عمر نے سنی نا ایک گل حضرت عمر نے دل تے جا کے لگا حضور نے دسیا سی نا انہیں ایندا ہونے حضور نے دسیا سی ہر وقت اپنی گردن جھکائے گا نظرہ دل تے رکھے گا قرآن پڑھے گا بہت زیادہ روئے گا مبارہ نود جسم ہوئے گا مبارہ نود سار ہوئے گا جو نشانیاں یار محمد نے کئی سال قبل دیا سن حضرت عمر نے ذہن دماغ اندر پورا نقشہ گیا حضرت عمر نے گل کو چھپایا فرمایا بابا دس تے صحیح ہو ہے کتے میں ملنے سبحان ہے کتے میں ملنے نشانیاں کیونکہ ساریاں پوری ہو گئی نا
ساڈے اٹھ پیا چکاندے ساڈے اٹھ پیا چکاندے ماڑا جہا بندے اجیر قوم دا مزدور ہے کہ غریب آدمی اسی اٹھا چکان لی ان رکھے ہیں وہ تے بھی نوکری دیندے اسی سارے آج کرنا آئے جدو اے گل حضرت عمر نے سنی نا حضرت عمر نے مولا علی نو بلایا فرمایا علی چل چلیے تو آ گئے جن کی خبر حاضر سبحان اللہ جناب علی آئے جناب عمر آئے رضی اللہ تعالیٰ عنہما میدان عرفات اندر پیلو دے درخت دے قریب دیکھیا ایک بندہ حالت نماز اندر اکھاں نے بند کی دیا نے قرآن پہ پڑھ دے نالے زاروں قطار پیاروں دے جنہ تھنا اندر عشق سمانا روڑ کم ہونا ملتے بھی رو دے بچھڑے بھی رو دے ٹر دے جناب عمر جناب علی نے اپنی سواری نو بدے ویکھیا بندہ حالت نماز اندر والا دا رنگ ویکھیا اکھاں دی لالی دیکھی جسم دی غربت دے لاغر پن دیکھیا پرانیاں چادراں دیکھیاں پیٹ پیٹھ نال لگا ہویا دیکھیا گلاں پچھڑیاں ہویاں دیکھیاں وہی گندمی رنگ دیکھیا وہی قد کاٹ دیکھیا جیڑا نماز پہ پڑھتے کام بند نہیں اللہ اللہ پہ کرتے جناب عمر جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہما دومیں قریب آئے کہ نیڑے آ کے انہوں نے فرمایا السلام علیکم یہ فرمایا السلام علیکم جناب اویس کو پتہ لگ گیا کہ کوئی بندہ آگے کہ میرے سلام دے رہے آپ نے اپنی نماز مکمل فرمائی کہ نماز مکمل کر کے سلام پھیر کے فرمایا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ سلام کا جواب دیتا حضرت مولا علی حضرت عمر انہوں دونوں نے فرمایا جنہیں دس کون ہے یہ فرمایا دس کون ہے حضرت اویس کا جواب سنیں راعی من اجیر قوم فرمایا اٹھانو چگان والا قوم دی مزدوری محنت کرنے والا مزدور آدمیان اٹھانو چران والا جناب عمر بولے جناب علی بولے فرمایا سا تیرے کونو اے نہیں پوچھیا کی کام کر دے اسا پوچھے تیرا نام کیے آپ نے فرمایا عبداللہ میرا نام عبداللہ اللہ دا بندے اصل نام نہیں دسیا ایک میری گل پلے باندھنا ایک گل سنبھال لینا پلے اللہ دی عزت دی قسم ساری زندگی بڑا عقیدہ بچ جائے گا سچے تے جھوٹے پیر دی نشانی ہے بہت پکی جڑا سچا ہوتا ہے نا وہ روڑے نہیں پاندا وہ روڑے نہیں وہ چھپ دے جڑا جھوٹا ہوتا ہے وہ چھپ دے اے فلیکساں تے دیواراں تے ہاں جی فیس بکاں تے مختلف سوشل میڈیا دے اوتے چھپ دے مرید چھاپ دے کوئی نوٹاں نال کیا چھاپ دے کوئی کسے ذریعے کیا چھاپ دے نقل چھپ دے نہیں اصل چھپ دے نہیں اے مان سامنے یاد رکھ لئی ساری زندگی نہیں مار کھاؤ گے تائیں تے کسی عاشق نے آکھیا جنہ نہیں تکیا اوتے کرنے گلاں جنہ ویکھ لیا عمر فرما
السماوات